أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإذ أخذنا ميثاق بني إسرائيل لا تعبدون إلا الله وبالوالدين إحسانا وذي القربى واليتامى والمساكين وقولوا للناس حسنا وأقيموا الصلاة وآتوا الزكاة ثم توليتم إلا قليلا منكم واعبدوا الله ولا تشرك بالله شيئا وبالوالدين إحسانا ہر قسم دے حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات واسطے اور انگنت لا تعداد بے حد و بے حساب درود سلام سے لائق امام الانبیاء امام کائنات امام المرسلین امام الاولین و آخرین امام المجاہدین امام اعظم کائنات اعظم قائد اعظم جناب سیدنا حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم سے ذات گرامی حضرات محترم سیدنا حضرت ابراہیم علیہ السلام تو لگ کے جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تک جتنے نبی آئے جتنے پیغمبر آئے جتنے رسول اللہ کی زمین تے آئے نے ایک نبی تو بعد دوسرا نبی دوسرے تو بعد تیسرا نبی چوتھا نبی بعض دفعہ نبی بھی بدل دے شریعت بھی بدل دی کتاب بھی بدل دی 1,24,000 اندے قریب ترین انبیاء کرام علیہ السلام اللہ کی زمین تے آئے نے اور کم و بیش 313 صحیفے آسمان کو اترے نے ایک نبی تو بعد دوسرا نبی آتا پہلے نبی دی شریعت اور دوسرے نبی دی شریعت دے اندر ڈیفرنٹ آ جاتا مختلف چیزیں آ جاتی کچھ احکامات بدل کے آ جاتے مثلا حضرت یوسف علیہ السلام اور جناب یعقوب علیہ السلام انہاں دے دور دے اندر تعظیمی سجدہ جائز سی انہاں دے دور دے اندر تعظیمت کسی دے سامنے جھک جانا اے اس شریعت دے اندر موجود سی اور اس دی واضح دلیل قرآن پاک دی سورہ یوسف دے اندر موجود ہے لیکن جدو نبی کریم علیہ السلام آئے تشریف لے کے آئے تے اللہ پاک نے تعظیمی سجدہ بھی حرام قرار دیتا فرمایا تسی تعظیمت بھی کسی نے سجدہ نہیں کر سکتے کسی نے سامنے تعظیمت بھی جھک نہیں سکتے لیکن بڑے تفکر و تدبر دے نال اے بات سمجھ اندر آئیے
کہ بڑے بڑے احکامات بدلے، شریعتاں بدلیاں، لیکن دو حکم ایندے نے جڑے کدی بھی نہیں بدلے۔ حضرت آدم علیہ السلام تو لگ کے آمنہ دے در یتیم تک دو حکم اللہ پاک نے نہیں بدلے، اور وہ ہمیشہ ان انتم دے پوائنٹ اسی طرح کھڑے نے۔ ہر شریعت کے اندر اے دو حکم موجود نے، اے دو حکم نہیں بدلے، اے دو حکم ایندی رہنے۔ اے حکم کیڑے نے؟ ایک اللہ کی عبادت کا حکم ہے تے دوسرا ہمارے دین کی خدمت کا حکم ہے۔ اے دو حکم نہیں بدلے۔ تسی جڑی مرضی شریعت کھول کے دیکھ لو، تسی جڑے مرضی پیغمبر کی سیرت ہسٹری کھول کے دیکھ لو، تسی جڑی مرضی کتاب جڑا مرضی صحیفہ کھول کے دیکھ لو، تو اے دو حکم بدل دے کدی نظر نہیں آن گے۔ میں بطور سیمپل تواڈے سامنے 3 آیتاں پڑھا گا، اور وہ آیتاں مختلف نے، وہ آیتاں انہاں دے سپارے بھی مختلف نے، وہ آیتاں دی آمداں بھی مختلف نے، آیات بھی مختلف، صورتاں بھی مختلف، لیکن اللہ پاک نے جڑے حکم دے اندر بیان کیتے نا، وہ حکم ایک ہی آ رہے ہیں، اور ایک ہی حکم اس لیے جنہ آیتاں دے اندر آ رہے ہیں۔ تو میں اختصار نہ تواڈے سامنے رکھنا چاہنا، میری دعا ہے کہ میں جو کچھ بیان کرا اللہ میرے سمیت سارے محمد تے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ اللہ پاک نے قرآن تے اور انہاں تیناں آیات دی تفسیر تے ترجمے تے ذرا غور کرنا، توجہ کرنا۔ میرے استاد پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دا نام آ جائے، جس محفل اندر آ جائے، جس مجلس اندر آ جائے، کسی اسم دے اندر آ جائے، پیار نال، ذوق و شوق نال، تڑپ نال، دل دی اتھا گہرائیاں دے نال پڑھنا جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہونے والا اللہ دا قرآن بیان کردہ فرمایا وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ وَقُولُوا لِلنَّاسِ حُسْنًا وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ ثُمَّ تَوَلَّيْتُمْ إِلَّا قَلِيلًا مِنْكُمْ۔ اللہ رب العزت نے بنی اسرائیل کا ذکر فرمایا۔ اللہ فرماتے ہیں وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ، اسی بنی اسرائیل دے لوگاں کولوں میثاق لیا، وعدہ لیا، عہد لیا، کس گل دا؟ لا تعبدون الا اللہ، پہلا عہد کیتا عبادت اللہ دی کیتی جائے گی، سجدہ اللہ کے کیتا جائے گا، رکوع بھی اللہ کے کیتا جائے گا، عبادت رب دی کرنی ہے۔ تے دوسرا مسئلہ کی فرمایا؟ دوسرا فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اپنے والدین دی عزت کرنی ہے، اپنے ماں باپ کو پریشان نہیں کرنا، اپنے ماں باپ دا ادب کرنا ہے، اپنے ماں باپ دا دل نہیں دکھانا، تے انہاں نوں تنگ نہیں کرنا۔ حضرات محترم، یہ سورۃ البقرہ ہے۔ اللہ پاک حکم دے رہے ہیں کنہاں نوں؟ بنی اسرائیلیاں نوں۔ اللہ پاک حکم دے رہے ہیں بنی اسرائیلیاں نوں
اے حکم ہو رہا ہے یعنی پہلیا مطابچو بنی اسرائیل امت اللہ پاک دسنا چاہتے ہیں والدین دی عزت دا حکم کلا تو آنو نے دیتا توڑے تو پہلیا امتانوے دیتا ہے والدین دی عزت دا حکم کلا تو آنی شریعت اندر نہیں فرمایا توڑے تو پہلیا شریعتان نے اندر بھی پسی والدین دی عزت دا حکم فرمایا ہے اللہ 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 اور سنیے دوسرا مقام اللہ دے قرآن نام اللہ فرماتے ہیں وَعْبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكْ بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا فرمایا عبادت اللہ دی کرو وَعْبُدُ اللَّهَ عبادت کدی کرنی ہے اللہ دی عبادت کرنی ہے وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا یہ اپنے والدین دا قدر کرنا ہے اپنے ماں باپ نو عزت دی نظر نال دیکھنا ہے حضرات محترم ایک کیڑی سورت ہے یہ سورت کا نام کی ہے یہ سورت کا نام سورت النساء ہے نساء معنی عورتاں اللہ پاک دسنا چاہتے ہیں ماں باپ دی عزت دا حکم کلا مرداں تے لازم نہیں عورتاں تے بھی لازم ہے عورتاں نوں بھی چاہیے اپنے ماں باپ دی عزت کریا کرن پردے دے اندر آن والیا جامعہ مسجد دے اندر آن والی میری بہنا دیکھی کہ تیرا پتا باپ نہ تیرے نال ناراض ہو جائے اور میری بہنا دیکھی کہ تیری ماں تیرے نال ناراض نہ ہو جائے اور بیٹی کالی بیٹی ہے جس بیٹی دے دکھ دی وجہ تو ماں دی آنکھاں وچوں آنسو آ جان وہ بیٹی کالی بیٹی ہے جس بیٹی دی وجہ تو ماں پریشان ہو جائے وہ بیٹی کالی بیٹی ہے جدیاں پریشانیاں جدیاں بد زبانیاں جدیاں بد اخلاقیاں دی وجہ تو ماں دی آنکھاں دے اندر آنسو آ جان میری بہنا اپنی امی دے سامنے کھڑی ہو کے انج نہ کیا کر اما فلان لڑکے دے نال میرا بیاہ کروا دے تے ٹھیک ہے نہیں تے مینوں بھج جانا بھی آندا ہے مینوں دس جانا بھی آندا ہے مینوں کالج وچ سیدھا اودے نال جانا بھی آندا ہے مینوں عدالت دا رستہ بھی آندا ہے تے مینوں دارالایمان دا رستہ بھی آندا ہے نا میری بہنا انج دیاں گلاں نہ کریا کر انج کہہ کہ جناب ماں دا دل نہ توڑیا کر انج دے قدم چوک کے اپنی ماں دی چٹی چادر نوں داغ نہ لایا کر اللہ پاک نے سورۃ نساء دے اندر اپنے والدین دی عزت دا حکم دیتا ہے اللہ نے سورۃ نساء دے اندر اپنے والدین دی عزت دا مسئلہ بیان کے فرمایا اللہ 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 تاکہ عورتاں نوں بھی پتہ چل جائے عورتاں نوں بھی سمجھ آ جائے کہ ماں باپ دی عزت کی ہے ماں باپ دا مقام کی ہے اللہ اکبر اللہ میں قربان جاواں اور جنہاں نوں ملیا پیار ماں باپ دا او بھلے نہیں سماندے جنہاں نوں ملیا پیار ماں باپ دا تے او بھلے نہیں سماندے تے جنہاں دیاں ٹر گیا ماں باپ او گلیاں وچ رل جاندے اللہ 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 یہ تیسرا مقام اللہ دے قرآن دا سورۃ الانعام میں سورۃ الانعام پڑھن لگا مولا کریم نے فرمایا اللہ فرماتے ہیں قل تعالوا اتلوا ما حرم ربکم علیکم الا تشرک به شیئا وبالوالدین احسانا اللہ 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 خود میرے پیغمبر کہہ دیجئے مفسرین فرماتے ہیں قرآن کریم میں جہاں بھی کل آ جائے
اس کے بعد اللہ پاک بڑا اہم مسئلہ بیان کرتے ہیں، اور قرآن میں کئی مرتبہ کل آیا ہے، جہاں کل آ جائے گا وہاں اللہ پاک بہت بڑا اور اہم مسئلہ بیان کرتے ہیں۔ اللہ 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 کل دا معنی کی ہے؟ کہہ دیجئے، کل کہہ دیجئے، وہ مولانا سمجھا سندر ٹینکیاں بول دیا ہے۔ اللہ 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 فرمایا قل تعالوا اتل ما حرم ربکم علیکم، اے لوگو آ جاؤ میں تمہیں دساں اللہ پاک نے تواڈے تے کیڑیاں کیڑیاں چیزاں حرام کرا دتیاں، اللہ نے کیڑے کیڑے کام تواڈے تے حرام کر دتے نے۔ اللہ فرماتے نے اللہ شرک بہ شیئا، ایک اللہ دے نال شرک کرنا حرام ہے، وبالوالدین احسانا، تے دوسرا ماں باپ دے نافرمانی کرنا بھی حرام ہے۔ حضرات محترم میں قرآن دے 3 مقام پڑھے نے، یہ تیسرا مقام سورۃ الانعام دا ہے۔ انعام مانا ڈنگر، انعام مانا چارپائے، انعام مانا چوپائے، چوپائے ڈنگر مطلب ڈنگر جڑے ہوندے نے انہاں نوں عربی دے اندر انعام کیا جاندا ہے۔ اللہ پاک نے سورۃ الانعام دے اندر والدین دی خدمت دا مسئلہ بیان کیتا ہے تاکہ لوگاں نوں پتہ چل جائے جیڑا رب دی عبادت نہیں کردا وہ بھی ڈنگر ہے، جیڑا ماں باپ دی خدمت نہیں کردا بولو وہ بھی ڈنگر ہے، وہ بھی ڈنگر ہے جیڑا ماں باپ دی خدمت نہیں کردا، وہ بھی ڈنگر ہے جیڑا اپنے ماں باپ دا ادب نہیں کردا، وہ بھی جانور ہے جنہوں اپنے باپ دا ادب تے احترام نہیں کرنا ہوتا، وہ بھی ڈنگر ہے جنہوں اپنی امی دا ادب نہیں ہوتا۔ حضرات زیوکار قرآن دیاں 3 آیتاں بھی مختلف نے، پارے بھی مختلف نے، صورتاں بھی مختلف نے، لیکن حکم بار بار ایک کوئی ہوتا پیا ہے۔ اللہ پاک نے حکم ایک کوئی دیتا ہے، اللہ پاک نے امتاں بدلیاں حکم نہیں بدلے، اللہ پاک نے شریعتاں بدلیاں حکم نہیں بدلے، اللہ پاک نے نبی بدلے حکم نہیں بدلے، اللہ پاک نے صحیفے بدلے کتاباں بدلیاں پر حکم نہیں بدلیا۔ ہر کتاب اندر، ہر شریعت اندر، ہر نبی تے ہر امت دے اندر یہ 2 حکم لازم کرا دیتے نے اللہ پاک نے۔ وہ کیڑے 2 حکم نے؟ ایک اللہ دی عبادت کرنا لازم ہے تے دوجا بولو ماں باپ دی خدمت کرنا ہے، ماں باپ دی خدمت کرنا بھی لازم ہے۔ یہ لازم ہے ماں باپ کی خدمت کرنا، یہ کسی بھی حکم میں کسی شریعت کے اندر آپ کو یہ حکم بدلتے نظر نہیں آئے گا۔ اور مفسرین نے بڑی پیاری گل کی ہے، فرماتے نے اللہ پاک نے بندے ہوتے 2 طرح دے حق عطا کیتے نے، 2 طرح دے حق دیتے نے جڑے بندے نے ادا کرنے نے، ایک حقوق اللہ ہے تے ایک حقوق العباد ہے۔ انہاں 3 آیتاں دے اندر بلکہ قرآن دی ہر آیت اندر اللہ پاک نے پہلے اپنے حق دا ذکر بیان کیتا ہے تے پھر والدین دے حقوق دا ذکر بیان کیتا ہے۔ کیوں؟ اللہ پاک دسنا چاہتے نے اللہ پاک دے حق تو بعد رب نے زمین تے سب تو بڑا حق ہے تے ماں باپ دا حق ہے، سب تو بڑا تے سب تو پہلا اللہ دی زمین تے ماں باپ دا حق ہے۔ اسی تے کہنے نا لو جی میری بیوی دا بھی حق ہے، میرے بچیاں دا بھی حق ہے، میرے تے رشتہ داراں دا بھی حق ہے۔ فرمایا نا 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 سب تو بڑا تے سب تو پہلا ماں باپ دا حق ہے، سب تو بڑی عزت ماں باپ دی عزت ہے۔ اللہ اللہ میں قربان جاوا ماں باپ نے جنت دوویں، ماں باپ نے جنت دوویں، اے پاک نبی فرما گئے عزت کرو ماں دی، خدمت کرو ماں دی، نبی پاک فرما گئے ماں باپ نے جنت دوویں،
اے پاک نبی فرما گئے جھندیا نال وفاوا کر لے مرن تو بعد دعاوا کر لے جھندیا نال وفاوا کر لے مرن تو بعد دعاوا کر لے اللہ رحمت دعا دے کر دے رو کے عرض صداوا کر لے سورنگے کو گل سورنگے کو گل قہر مکا گئے ماں باپ نے جنت دوئے اے پاک نبی فرما گئے اللہ اکبر اللہ اللہ میرے اقصاد پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینے سے نازل ہونے والا اللہ دا قرآن بیان کرتا ہے اللہ فرما دینے وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اللہ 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 میں قربان جاوا حضرات زیوکار اے تشریف ہو گیا ہے نا آؤ کہ آؤ تو انہوں میں نبیان نے بارے دسا بے نبیان نے کیویں اپنے ماں باپ دی عزت کی تھی وہاں کیویں اپنے ماں باپ دی خدمت کی تھی اپنے ماں باپ دا ادب کرنا کلا ساڑھا کام نہیں ہے نبیان دا بھی کام سی اللہ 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 بلکہ نبی بھی انجدے ہندے ساننا وہاں دے ماں باپ دی خدمت وہاں دے بھی لازم ہندے سی ماں باپ دا مسئلہ نبیان دے بارے اللہ پاک نے قرآن پاک وچ فرما دیتا ہے اللہ فرما دینے آؤ ایکو ذرا سب تو پہلے ویکھنا ہے ایک گھڑے پیغمبر نے انہاں دا نام حضرت ابراہیم علیہ السلام اللہ دے بڑے برگزیدہ پیغمبر نے اللہ دے چنیدہ پیغمبر اللہ دے پیارے پیغمبر اپنے ابا جی دے نال گل کر دینے کی کہتے نے فرما دینے یا آبادی اور تو کیویں اپنے ابو نے بلا لینا ہے ادھر بیٹھ دیا اپنے ماں باپ کی خدمت کی تھی یا آبادی ادب نال احترام دا نام دلیا ادب نال بلایا ہے حالانکہ حضرت ابراہیم دا باپ کافر ہے وہ کلا کافر نہیں بلکہ وہ بت بھی بناتا ہے یہ بت بنا کے وہ کلا بناتا بھی نہیں تے حضرت ابراہیم نو پابند کرتا ہے یہ بت جہاں بتاں نو بازار دے وچ بیچ گیا اس دے باوجود بھی حضرت ابراہیم فرماتے ہیں یا آبادی ابا جی کیا کہ بلا رہے ہیں کئی بندے پوچھ دے لو جی میرا پیو تے شرابی ہے میرا پیو تے فلانا ہے میرا پیو تے زانی ہے وہ انجد ہے وہ انجد ہے وہ انجد نہیں کہی دا ہوتا پیو نو انجد نہیں پیو نو ادب دے نال اپنے باپ دا احترام نال اور انہا ادب دے نال نام لے کے ابو جی کہہ کے میرے ابو جی ادب نال منیا تیرا باپ شرابی ہے منیا تیرا باپ زانی ہے منیا تیرا باپ گناہگار کافر ہے لیکن انہوں ادب دے نال بلانا ہے حضرت ابراہیم علیہ السلام دا باپ کافر ہے لیکن انہوں بھی ادب دے نال بلایا ہے دیکھو سکھو جنہیں سکھنے حضرت ابراہیم کو باپ دی عزت کرنی اور دیکھو سکھو اسی کیویں کریے عزت سامنے کرنی نہیں ہوتی اللہ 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 کیویں بلا رہے ہیں حضرت ابراہیم یا آبادی کی مائنہ میرے ابو جی اے میرے ابو جی ادب نال اپنے ابا جی دا نام اور مفسرین فرماتے ہیں حالانکہ حضرت ابراہیم علیہ السلام دے ابو دا نام آذر ہے یا حضرت ابراہیم علیہ السلام دے ابو دا نام تارخ ہے نا ضرور ہے لیکن
اپنے باپ دا نام جناب ابراہیم نہیں لیا انہوں نے نام دے نال نہیں بلایا ابو دا ٹھیک ہے ابو دا نام لینا ٹھیک ہے لیکن ادب دا تے احترام دا تقاضا کر دیا ہویا اپنے ابو دا نام لے کے نہ بلایا جائے بلکہ ابو جی کہہ کے بلایا جائے جویں حضرت ابراہیم فرماتے نے یا ابتی لما تعبدو ما لا یسمع ولا یبصر ولا یغنی عنک شیئا تے کدے فرماتے نے یا ابتی انی اخاف ان یمسک عذاب من الرحمن اللہ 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 یا اباتی ابو جی کسے ادب سکھنا ہے کسے ادب بیکنا ہے حضرت ابراہیم دے سیرت تو پڑھ دو انہاں دے ادب نو دیکھ دو اللہ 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 میں قربان جاواں حضرت ابراہیم علیہ السلام نے یہ کر کے اپنے ابو جی نے بلایا یا کوئی جواب کی آیا باپ کہتا ہے ابراہیم میں تینو تھپڑ مارا گا میں تھپڑ مار مار کے تیرا منہ رنگ دیا گا اللہ اللہ ابراہیم میں تینو مار مار کے تینو گھروں کٹ دیا گا میں تینو مار مار کے رجم کر دیا گا میں تینو پتھر مار مار کے جناب تیرا متھا رنگ دیا گا معاذ اللہ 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 میں جانتا ہوں اپنی ماں باپ دے گستاخ تے بیٹھے نے کہ نہیں بیٹھے لیکن کئی بندے پکے نمازے بھی ہوندے نے لیکن اپنے ماں باپ نو گالیاں کڈن تو باز نہیں ہوندے کئی بندے اتنے ہوندے نے پکے جمعے دے نمازی ہوندے نے لیکن اپنے ماں باپ نو گالیاں کڈن تو باز نہیں ہوندے اللہ اللہ میں قربان جاواں اگو ابو جی کی کہندے نے ابراہیم میں تینو ماراں گا میں تینو گھروں کڈ دیاں گا میں تینو کٹاں گا میں جناب دھکے مار کے تینو گھروں کڈ دیواں گا میں تینو رجم کر دیواں گا میں تینو دولت وچوں ہاتھ کر دیواں گا تے کوئی جواب آیا سلام علیک سلام علیک ابا جی جنہ ہتھاں دے نال تسی مینوں مارو گے میں تواڈے ہاتھ چوم لواں سلام علیک ابا جی جڑے پتھر تسی مینوں مارو گے میں پتھر چوم لواں ابا جی تسی مینوں گھروں کڈ دیو گے میں پھر بھی تانوں سلوٹ ماراں گا ابا جی تسی مینوں دھکے مار کے اس قوم وچوں وی کڈ دیو تے میں تواڈی پگڑی نوں سلوٹ ماراں گا ابو جی تسی مینوں متا بولو میں تاں وی تانوں سلوٹ ماراں گا سلام علیک باپ کافر ہے بے ادبی نہ کر باپ مارے وی تے اودے کو ہاتھ نہ چکیا کر حد دا جواب جناب باپ ماڑے جنہیں سیدھے ڈنگی دی کہہ دیتا ہے آج کل کوئی یہ نہیں چاہتا باپ میں اپنے بیٹے نو غلط رستے تے لاواں میں انہوں پٹھا توڑا بلکہ آج کل دے باپ اے چاہتے نے میرا بچہ سیدھے رستے تے چل جائے تے جدو ساتھ سیدھے رستے را دستے نے اسی اگو انہاں دے گل پہ جانے ہاں اسی انہاں نوں مارن تے کر جانے ہاں اور میرا ویر باپ دی عزت انہاں کول پچ جنہاں کول باپ دا سایہ موجود نہیں جنہ تے باپ دا سایہ نہیں ہے گا انہاں کول ماں باپ دی عزت سکھ انج نہ کریا کر انج بے ادبی نہ کریا کر اللہ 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 تے حضرت ابراہیم فرماتے ہیں سلام علیک ابا جی تواڈے تے سلام ہوئے ابا جی تواڈی پگڑی نوں وی سلوٹ ہوئے ابا جی تواڈوں وی سلوٹ ہوئے حضرت ابراہیم نے اپنے ابو نال انج دا سلوک کیتا تے سیانے کہندے نے جیسی کرنی ویسی بھرنی حضرت ابراہیم علیہ السلام نے اپنے ابو دے نال انج دا سلوک کیتا اگو حضرت ابراہیم دے بیٹے نے اپنے ابو نال انج دا سلوک کیتا حضرت ابراہیم نے اپنے ابو نو بلایا یا آبادی کہہ کے بلایا انج سلوک کیتا حضرت ابراہیم نے اپنے باپ دا تے بیٹا کو حضرت ابراہیم نال کیویں دا سلوک کرتا ہے اونوں کیویں کر کے بلاندا ہے بلاندا کیویں فرمایا یا آبادی فعل ما تمر ستجدنی
इंशाअल्लाह मिन अस्साबिरीन। अल्लाह अल्लाह अल्लाह। हजरत इब्राहिम ने कहा अब्बा तू मैनू पत्थर मार मैं तेन सलोट मारांगा। देखो हजरत इब्राहिम दे बेटे ने की किया। हजरत इब्राहिम दा बेटा कहंदा है मैनू रख के पैरां दे विच ते गर्दन ते छुरे चला दे मैं तेन सलोट मारांगा। जैसी करनी वैसी करनी। अल्लाह दा मैं कुर्बान जावां। सानू भी चाहिदा है अपने मां बाप दी इज्जत करिए। सानू भी चाहिदा अपने बाप दे को औखा होके नहीं बोलना। जनाब एक सवाल कोई 3 बारी आपां नूं कर देवे ते गुस्सा आ जाता है। जदों तू बचपन विच हुंदा सी ना उदों तैनूं तेरा बाप गल सिखाउंदा है। तैनूं कहदा ऐ चीज पकड़ के लेके आ या तैनूं कहदा ऐ लफ्ज़ बोल। और कितनी बारी कहदा है तकरीबन हज़ारां बारी कह देता है। उदों बाप नूं गुस्सा नहीं चढ़दा। अज जनाब बाप बेटे नूं कह देवे कोई गल कह देवे बेटे को समझ ना आए बाप फिर दोहराए और फिर ना समझ आए बाप फिर दोहराए और समझ ना आए तो गुस्सा आ जाता है और कुछ जनाब अपने बाप के गल पै जाता है। और मेरा वीर इज्जत नहीं करना अपने बाप की इज्जत करनी है अपने बाप का एहतराम करना है। हजरत यूसुफ अलैहिस्सलाम 40 साल बाद जब अपने बाप नाल मिले ने ना ते अपने मां बाप नु मिस्र दे अंदर बादशाह बना दिता। उन्होंने बादशाहां दी कुर्सियां ते बैठा दिता। इंज इज्जत कर अपने मां बाप दी। हालांकि 40 साल दा अरसा अज तू अपने बाप तो 40 साल के 10 साल या 20 साल दूर हो जावे तेनू तेरा बाप भूल जाएगा। लेकिन अल्लाह दे नबी ने अपना बाप नहीं भूलिया। अल्लाह दे बरगज़ीदा पैगंबर हजरत यूसुफ ने अपना मां बाप ने भूलिया। उन्होंने अपने मां बाप को जनाब बादशाह के तख्त ते लिया के बैठा दिता। अज तू ही जाके जुमा पढ़ के इंज करना है अपने बाप को चले जाना जनाब ओनू पा लेना बंजे ते या कुर्सी ते तू थले बैठ जाना है। थले बैठ के कहना है अब्बा जी मेरे को जेड़ी गलती हुई है या फिर मैनू भुल हो गई है जिदा मैनू पता नहीं लग्या तुहानू याद है मैनू माफ कर दियो। अज तो सारे तुसी वादा कर लो हुणे जाके सब तो पहला एक काम करना है अपने मां बाप को माफिया मंगनिया ने। क्यों मां दे कदमां थल्ले जन्नत हुंदी है ते बाप जन्नत दा दरवाजा है। अल्लाह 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 ओहा तेरी जन्नत दा बाप तेरा कदी भी तो बाप दा दिल ना दुखा। अबूहा तेरी जन्नत दा बाप तेरा कदी भी तो बाप दा दिल ना दुखा। किताए जवान तेनों पाल पोस के किताए जवान तेनों पाल पोस के बाप दा बुढ़ापे विच बन आसरा। कदे भी तो बाप नो बाप दा दिल ना दुखा। अल्लाह ताला खालिक़े कायनात दा कुरान है मेरे और साडे पीर मुर्शिद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सीना पाक ते नाज़िल होने वाला अल्लाह दा कुरान बयान करदा फरमाया औज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम वअब्दुल्लाह वला तुशरिक बिहि शैअन वबिल वालिदैनि इहसाना बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम वइज़ा अख़ज़ना मीसाक़ बनी إسرائيل لا تعبدون إلا الله وبالوالدين إحسانا। आज तो वादा करो तुसी घर जाके इंशाअल्लाह सब तो पहले एक काम करना कि नहीं करना सारे वादा करो
سب تو پہلے گھر جا کے کام کرنا اپنے ماں باپ کو جو غلطیاں ہو گئی یا بھاوے انہاں دی غلطیاں سن تے بھاوے تہاڈیاں سن انہاں کول جا کے معافی مانگ لینی ہے اللہ سانو سارے کو اپنے والدین دا ادب کرن دی توفیق عطا فرمائے اللہ تعالی سانو سارے کو اپنے والدین کو عزت دی نظر نال دیکھن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین